وزیراعظم شاہد خاقان عباسی آج کراچی پجدے پن گورنر ہاؤس اچ کابینہ دی توانائی کمیٹی دے خصوصی اجلاس اچ صدارت کرے سن کراچی اچ بجلی دی لوڈ شیڈنگ کے الیکٹرک تے سوئی سدرن گیس کمپنی دے تنازع دا جائزہ گھن سن سی پیک منصوبے دے سیمینار وی اٹینڈ کرے سن نواز شریف کراچی کو امن دیتا موقع ملیا تو شہر کو نیویارک بنا رہے سوں شہباز شریف دا خطاب آہدن ایک نہیں کئی میٹرو گھنا سوں اورنج لائن تے بلو لائن گھنا سوں شہر کو وڈے منصوبے دی ضرورت ہے کراچی دی ایہا حالت رہی تا پاکستانی حالت کنا بدل سی پیپلز پارٹی دی سیکرٹری اطلاعات مولانا بخش چانڈیو آہدن قیام امن دے بعد نون لیگ دی کراچی دی سیاست اچ انٹری خطرے دی گھنٹی ہے مسلم لیگ نون شہر قائد کو کوڑے وعدیاں دے سوا کچھ نہیں دیتا گجرانوالہ وچ بالاں دی لڑائی ونیاں دے خونی تصادم میں تبدیل فائرنگ تو ایک بندہ جاں بہا کے ایک زخمی تھی گیا چوہر نال ناجائز تعلقات شعبے شجاباد وچ ملزمان نوجوان دے ہاتھ پیر باتے بدترین تشدد دا نشانہ بنا دیتا ڈانگا دے وار نال نوجوان دی لت تے ڈنگ تروڑ دیتے شدید زخمی حالات وچ لودھیاں دے نجی ہسپتال منتقل قومی کرکٹ ٹیم لاہور تو انگلینڈ کی دے روانہ انگلینڈ دے خلاف لو تے آئی لینڈ دے خلاف ایک ٹیسٹ میچ کھیڈ سی سکاٹ لینڈ نال لو ٹی ٹوینٹی میچ تھی سن فاسٹ بالر محمد عامر لو ڈی بعد روانہ تھی سن